دے امام غزالی رحمۃ اللہ علیہ اور لکھی پخپل کتاب کے اور مسلمان دخپل پلار دے اللہ دی کتاب تے دخپل پلار دے خط نے او دسپک کتلی خط دے دخپل خوان دے خط نے او دسپک کتلی دی زوی دے پلار دے خط دسپک کتلی دو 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 خط وی چو سے روانی پہ غرمو کے اتو لخط دے دے پلار خط دے درور یا دے خوان یا دے خزی کسرا غرمی پہ زائب ادری گی پہ غرمائی کو ادری گی سور دمو اس دن گوری کخپل اللہ سیش کبھی شروع سے چالے پہ من ڈوڑی اللہ مات دے کوا دیکھ مات سری کلی لیکن دے اللہ کتاب را گل اس پہ تو کدہ امام غزالی المتوفا 505 ہجری تو اس حساب اسو کئی سورہ دے 505 ہجری تک ایسا 900 سال دا وفات شو